آدمی کو میسر نہیں کہ انسان ہونا۔ آدمی کو میسر نہیں۔ نہیں انسان ہونا۔ مشکلیں مجھ پر پڑیں کہ اتنی کہ آسان ہو گئی۔ اک دن میاں نصردین، ہاں ہاں۔ ایہہ گوانڈھیاں نے بھانڈے منگے کہ نا، گوانڈھیاں کولوں بھانڈے منگے اوہنے۔ میاں نصرالدین نے؟ آہو، کہ میرے گھر پروہنے آ گئے نیں، بھانڈے دے۔ اچھا، میاں نصرالدین کتھے دے سن؟ ترکی دے۔ ترکی دے، ٹھیک ہے۔ اوہناں بھانڈے دے چھڈے۔ ٹھیک ہے۔ کوئی 4 مہینے رکھ چھڈے اوس۔ اچھا، واپس نہ دتے؟ نہ۔ اچھا۔ اک دن آکھن لگے، "میاں جی، سانوں بھانڈے واپس کر چھڈو۔" اچھا۔ ایہہ کرنے آں۔ ایڈے دے نال نا نکے نکے بھانڈے، اچھا۔ کھڈونے جیہے نال دتے۔ اچھا۔ اوہنے آکھیا، "ایہہ کی؟" ہاں۔ اوہنے آکھیا، "بھانڈیاں دے نال ہی جانے نیں، ہاں۔ بھانڈیاں دے، ہاں۔ بچے نیں۔" اچھا، بھانڈیاں بچے دتے نیں۔ اچھا۔ اوہناں آکھیا، "چلو بچے پئے کھیڈن تے ساڈے۔" اچھا۔ اچھا۔ فیر اوہ کوئی پروہنے آئے، فیر مہراج کو نے ایہہ بھانڈے منگے۔ اچھا۔ اوہناں فیر دے چھڈے۔ ٹھیک ہے۔ فیر کوئی 4-5 مہینے رکھے۔ اوہناں کہیا، "میاں جی، ساڈے بھانڈے دے چھڈو۔" اچھا۔ ایہہ جیہڑے بچے دے اوہنوں مر گئے ہوندے نیں۔ اچھا۔ جیہڑے بچے دے نیں نا، ہاں۔ اوہ مر جاندے نیں۔ مر جاندے نیں۔ اچھا۔ اوہناں آکھیا وی جیہڑے بچے دے نیں، اوہ مر جاندے نیں۔ مر جاندے۔ تے پچھلی واری تہانوں دتے سن بچیاں سمیت، تے ایتکاں بھانڈے آئے نیں تے مر گئے نیں۔ شادی شدہ بندہ جیہڑا نا شریعت وچ تے ایہہ 4 مہینے، 4.25 مہینے۔ 4 مہینے، 4.25 مہینے شادی شدہ بیوی توں دور رہوے۔ دور رہ سکدا ہے۔ ٹھیک ہے۔ باقی اپنا بیوی دا حقوق پورا کرے۔ جیہڑے لوک 3-3، 4-4 سال رہندے نیں، اگوں بچے جیہڑے ہوندے نیں یا بیوی ہوندی اے، جی۔ اوہ بڑی نڈھال ہو جاندی اے، اوہ کئی خراب وی ہو جاندے نیں۔ خراب ہو جاندے نیں، ٹھیک ہے۔ کئی خراب ہو جاندے، بچے وی اگوں خراب ہو جاندے۔ بچے وی خراب ہو جاندے نیں۔ تے ایہہ حساب اے، امریکہ گئے نیں لوک۔ ٹھیک ہے۔ اوتھے کاغذ نہیں بندے۔ نہیں بندے۔ آ نہیں سکدے۔ ہاں، نہیں بندے۔ کئیاں ملکاں ہوراں چ نہیں بندے۔ نہیں بندے۔ ٹھیک ہے۔ اوتھے آ نہیں سکدے۔ ٹھیک ہے۔ اگر پاکستان وچ ہی کمائی کرے بندہ، تے کمائی بڑی ہے۔ ٹھیک ہے۔ اگر تھوڑے وی پیسے لبھن نا، اوہدے تے وی شکر گزار ہونا چاہیدا۔ شکر گزار ہونا چاہیدا۔ ٹھیک ہے۔ اور جنے لوک گئے نیں، اصل وچ اوہ اس طرح گئے نیں کہ ایتھے مزدوری کرنی اوہناں نوں عار ہوندی ہے۔ عار ہوندی ہے؟ عار ہوندی ہے۔ یعنی کہ مہنا سمجھدے نیں؟ مہنا سمجھدے۔ اوتھے جا کے بھاویں جو کوئی مرضی کرن۔ مزدوری کرن، جو ٹوکری ڈھون، جو کوئی مرضی کرن۔ ٹھیک ہے۔ اوتھے اوہ کر لیندے نیں۔ اکثر میں ایہہ ویکھیا ہے کہ جیہڑے پردیساں دے وچ رہن والے، اوہناں دے گھروں مینوں بے شمار سوالات نیں۔ کئی بیبیاں میرے نال گلے شکوے کردیاں نیں کہ اینی اینی دیر ہو گئی ہے، باہر گئے نیں تے اجے تک آئے نہیں، میں کی کراں، پچھوں میرا نظام نہیں چلدا۔ تے کئی بندے آہندے نیں، فیر اوتھے جدوں اینی اینی دیر کڈھ لیندے نا، تے فیر پئے آہندے نیں کہ ساڈے پچھوں گھر خراب ہو گئے نیں، بچے ساڈی گل نہیں مندے، بیوی ساڈے کنٹرول چ نہیں رہی۔ شارٹ کٹ محترم حکیم صاحب نے، چوہدری فضل الٰہی وڑائچ صاحب نے بڑی تفصیل دے نال ایہہ گل دسی کہ وجہ فیر گھر کیوں خراب ہوندے نیں۔ جنی دیر تہانوں دور رہنا چاہیدا، رہوو، لیکن جیہڑا اوہناں دا حق ہے، اوہناں دا وی ادا کرو۔ صرف پیسے کمانا یا پیسے دینا ہی تے تہاڈا حق ذمہ داری نہیں نا ہے کہ اوہناں دے صرف پیسے ہی تے ذمہ داری چ نہیں نا ہوندے کہ پیسے دئی جاؤ، آپ جو مرضی کرو، اوہ وی پچھوں جو مرضی کرن۔ گھر خراب ہون دی ایہہ وی وجہ ہوندی کہ اینی دور نہیں رہنا چاہیدا۔ کئی اوہناں دے حق نیں جیہڑے تہانوں پورے کرنے چاہیدے نیں۔ اک دن گھوڑے تے چڑھے، کھوتے تے چڑھے۔ کھوتے چڑھے کون؟ میاں نصرالدین۔ میاں نصرالدین۔ تے آکھن لگا، میں صلاح ہی پچھ لواں، کیہڑی شے کھان واسطے لئیے۔ ہاں۔ اک بچہ سی 12 سالاں دا، اوہنے پچھیا کہ صلاح دے ہاں بیٹا، کہ کیہڑی شے میں لواں کہ کھوتا وی کھائے تے ککڑ وی، کچھے دتا۔ اچھا۔ ککڑ وی کھائے تے میں وی کھاواں۔ ہاں، ہاں۔ اوہناں آکھیا، "دوانا نہیں دا۔ اچھا۔ کھولڑ کھوتا کھا لے گا اور بیج جیہڑے نیں ککڑ کھا لے گا۔ تے دوانا تسیں کھا لے۔" واہ، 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 واہ۔ جان دی، دی ہوئی اسی کی تھی، حق تو یوں تھا کہ حق ادا نہ ہوا۔